22 رجب دا دن حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی یاد نو تازہ کر رہا. اج 22 رجب دا دن نے. حضرت امیر معاویہ کون نے؟ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی نے، کاتب وحی نے، کاتب قرآن نے، نبی علیہ الصلوۃ والسلام دے مشیر نے، بہت سارے مشورے حضور علیہ الصلوۃ والسلام نو دین والے نے. اور اس تو وڈی گل کہ حضور علیہ الصلوۃ والسلام دے گھر حضرت امیر معاویہ دی سکی بہن حضرت ام حبیبہ حضور علیہ الصلوۃ والسلام نے نکاح دے اندر ہے. یہ سارا خاندان نبی علیہ الصلوۃ والسلام دا صحابی، حضرت امیر معاویہ، حضرت ابو سفیان، حضرت ہندہ، یہ سارے حضور علیہ الصلوۃ والسلام دے صحابی بنے نے. رجب دا مہینہ جتھے مولا علی دی یاد نو تازہ کر رہا، اس دے نال نال حضرت امیر معاویہ دی یاداں نو بھی تازہ کر رہا. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے 65 لاکھ مربع میل دے اوتے اسلام دا جھنڈا لہرایا ہے. اور اس دے نال نال حضرت امیر معاویہ نے اسلامی پہلا بحری بیڑا تیار کیتا، جس دے اندر بہ کے مسلمانوں نے بہت وڈے ملک نو فتح کیتا. قسطنطنیہ دا فاتح، یورپ دے دروازے تے جا کے اسلام دا جھنڈا لہران والا امیر معاویہ. بہت سارے ایسے علاقوں نو فتح کرنے والا امیر معاویہ جتھے پہلے فتح نہیں سی ہو سکتی، لیکن حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے دور دے اندر اللہ نے فتح نصیب فرمائی ہے. حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ میری امت دا لشکر بحری بیڑے دے ذریعے اسلام دا جہاد کر رہا، انہاں دے اوتے اللہ کریم نے جنت نو واجب کیتا. حضرت ام ہانی نے عرض کی یا رسول اللہ میرے واسطے دعا فرماؤ کہ میں بھی اس لشکر چ شریک ہواں. نبی علیہ السلام نے دعا فرمائی. ام ہانی رضی اللہ تعالیٰ عنہ اس لشکر میں شریک ہوئیاں اور اسی لشکر دے اندر انہاں دی شہادت ہوئی. اور اج بھی اسی جگہ دیتے انہاں دی قبر مبارک موجود ہے. یعنی کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دا مقام اسلام میں بہت زیادہ ہے. نبی علیہ الصلوۃ والسلام نے جنہ صحابہ کو قرآن مجید لکھوایا انہاں دی تعداد 13 ہے. انہاں دے وچوں 8واں نمبر حضرت امیر معاویہ دا بھی ہے. معاویہ اس ستارے نو آکھیا جاندا جیڑا تہجد دے ٹائم تے آسمان دے طلوع ہوندا اور اس نو ویکھ کے لوگ تہجد دی نماز دا ٹائم شروع کردے نے اور تہجد دی نماز ادا کردے نے. گویا کہ معلوم ہویا کہ آسمان نبوت دے اوتے معاویہ ایک ایسا ستارہ ہے جس نو ویکھ کے لوگ اچھے عمل کردے نے. باقی حضرت امیر معاویہ دی گلاں اور فضائل اور عظمتاں بہت زیادہ نے.